او بوکے والے خدا تو صدقے حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے سواری جس دی رسول بن دل سواری جس دی رسول بن دل سواری جس دی رسول بن دل او جیڑے آقا دے پھول بن دل سواری جس دی رسول بن دل او جیڑے آقا دے پھول بن دل او پھول آلہ تے پھول دی میں فدا تو صدقے حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے اللہ اللہ میں قربان جاما توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا اللہ دے نبی نو اپنے سے نواسے نال بڑائی پیارے اللہ دے پیغمبر نو اپنے سے شہزادے نال بڑائی پیارے ایک دن نبی پاک اپنے 11 دن نال ترے جاندے نے سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ بچیاں وال کھیڑ دے پیانے نا بچیاں دندر کھیڑ دے پیانے میرے پیغمبر نے ویکھیا میرا نواسا ہے میرے نبی نے ویکھیا ہے فاطمہ دا لفظ جگرے تے میرے نبی ہنج کر کے اگے بڑے حضرت حسین نو پکڑن واسطے تے میرے حسین کے لگ کے نس پے تے میرے مغی نال نس پے حسین ادھر جاندے نے میرے نبی ادھر جاندے نے حسین ادھر جاندے نے میرے نبی ادھر جاندے نے حسین انج نس دے نے میرے نبی انج نس دے نے حتیٰ کہ میرے پیغمبر نے جب پھاڑ لیا میرے حسین نو تے چک کے میرے نبی نے سینے نہ لایا میں قربان جاما اس سینے تو بھی صدقے جاما اس سینے نہ لگن والے تو بھی صدقے جاما سینہ بھی آلہ ہے سینے نہ لگن والا بھی آلہ ہے اللہ اللہ میں قربان جاما اج میرے نبی نے سینے نہ لایا تے میرے نبی نے 3 جملے بولے میرے آقا فرماتے نے حسین منی وانا من حسین حسین منی وانا من حسین اگے فرمایا احب اللہ من احب حسین من احب حسین سبت من الاسبات میرے پیغمبر نے 3 جملے بولے پہلے جملے دا ترجمہ نبی پاک فرماتے نے حسین منی وانا من حسین فرمایا لوگو حسین میرے بچوں ہے حسین میرا ہے میں حسین داواں حسین میرے جگر دا ٹکڑا ہے حسین میرے دل دی کرمبڑ ہے حسین میرے دل دا پیار ہے حسین میرے دل دی آواز ہے حسین میرے دل دی دھڑکن ہے حسین میرے دل دی حرکت ہے حسین میرے جگر دا ٹکڑا ہے حسین میرے وجود دا حصہ ہے حسین میرا ہے حسین میرا ہے اللہ دے نبی نے حسین نو اپنا کھیا آج لوگ کہندے نے نہیں حسین والے ساڈے ول منہ کر کے کہندے نے حسین والے نہیں کنے آکھیا سی حسین والے نہیں جنوں میرے نبی نے آکھیا حسین میرا ہے انہوں میں کیوں نہ کہاں حسین میرا ہے لہذا میں تو میرے اتے تہمت لا لاکھ وری کہے حسین دا تواڈے نال تعلق کوئی نہیں میں لاکھ وری کہاں گا ہاں نبی پاک دی حدیث دے مطابق حسین میرا ہے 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 رب کعبہ دی قسم ہے میں کل بھی حسینی سا میں آج بھی حسینی ہاں میں مرد دم تک رہاں گا تے حسینی رہاں گا کون کہتا ہے کہ اہل حدیث حسین کو نہیں مانتا جو حسین کو نہ مانے میں اسے مومن نہیں مانتا اور میں وہابی ہوں وہ دن گزر گئے
جب تم لوگوں کو یہ کہہ کے ہم سے دور کیا کرتے تھے، اب لوگ جانتے ہیں، اب لوگ پہچانتے ہیں حسینی کون ہے، اب لوگوں کو پتا ہے کہ حسین کو ماننے والا کون ہے۔ اللہ کے فضل و کرم سے یہ ہماری محنتوں کا نتیجہ ہے، ہماری اسلاف کی تحریروں کا نتیجہ ہے۔ اب بچہ بچہ جانتا ہے اہل بیت کا نوکر ہے تو اہل حدیث ہے، اصحاب رسول کا نوکر ہے تو اہل حدیث ہے، اصحاب محمد کا نوکر ہے تو اہل حدیث ہے، حسنین کریمین کا نوکر ہے تو اہل حدیث ہے۔ ہائے ہائے اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا حضرات تیزی وقار، غور کر دے جانا درا۔ پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائن، انہاں دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فینے، پر دو پھل جگ تے انج دے ہن جو دوویں نبی دے چین، ایک پھل دا نام حسن یارو، دوجے پھل دا نام حسین۔ اللہ اللہ میں قربان جاوا، توجہ کرنا حضرات تیزی وقار، غور کر دے جانا درا۔ جناب سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انج مسجد نبی چو نماز پڑھ کے نکلے، کٹھے نکلے، علی بھی نال نے، صدیق بھی نال نے، دوویں نال نال نے، دوویں نال نال نے۔ اللہ اللہ پتہ لگا کوئی لڑائی نہیں، پتہ لگا کوئی جھگڑا نہیں، پتہ لگا کوئی اختلاف نہیں، پتہ لگا انہاں دے درمیان کوئی مسئلہ نہیں، ایویں لوکاں گلاں بنائیاں نے۔ یہ سارے محبت والے، یہ سارے پیار والے، سارے ایک دوسرے دے نال محبت کرن والے، سارے ایک دوسرے دے نال پیار کرن والے۔ اللہ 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 میرے نبی دے چارے یار بھی محبت والے تے سارے یار بھی، سارے یار محبت والے۔ اللہ اللہ میں قربان جاواں، میرے ایمان کا جز ہے کرامت چار یاروں کی، میرے ایمان کا جز ہے کرامت چار یاروں کی، جو ہم تک دین پہنچا ہے، جو ہم تک دین پہنچا ہے، جو ہم تک دین پہنچا ہے، عنایت چار یاروں کی۔ اللہ اللہ میرے ایمان کا جز ہے کرامت چار یاروں کی، متاعیں کیسروں کی سراب پڑی تھی ان کے قدموں میں، متاعیں کیسروں کی سراب پڑی تھی ان کے قدموں میں، عظیم الشان ایسی تھی، عظیم الشان ایسی تھی، خلافت چار یاروں کی، میرے ایمان کا جز ہے کرامت چار یاروں کی۔ اللہ اللہ میں قربان جاواں، سامنے حسن نظر آئے، حضرت صدیق نے چک لیا، فرماندے کی نے اے علی اجڑا حسن نا، اے دی شکل تیرے نال نہیں رل دی، اے دی صورت رل دی تے اللہ دے نبی نال رل دی ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دا دور آیا، میرے فاروق اعظم دے کول کچھ جناب جبے لے آندے گئے، کرتے لے آندے گئے، آپ نے نوجوان اندر تقسیم کیتے، سامنے حسنین کریمین آئے، آپ کدی جبیاں وال ویکھدے نے، کدی شہزادیاں وال ویکھدے نے، کدی کرتیاں وال ویکھدے نے، کدی شہزادیاں وال ویکھدے نے، تے پھر
फरमाते ने ये कुर्ते ना दोवां दे लैक दे नहीं, कुर्ते छोटे ने शहजादे वड्डे ने, कुर्ते आम ने शहजादे खास ने, कुर्ते आम जे ने शहजादियां दी शान बड़ी वड्डी है। यमन विच बंदा कलाया, यमन विचों 2 कुर्ते मंगवाए, अल्लाह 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 मां फातिमा दे घर पहुंचाए और फरमाया दरा दोवां शहजादियां दे जेबे तन कर दियो ना। दोवां शहजादियां दे जेबे तन कीते गए हैं जे दोवें शहजादे मां फातिमा दे घरों अलीउल मुर्तजा दे घरों दोवें जनाब कुर्ते पहन के करके निकले ना। ते जदों इंज मस्जिद नबी च दाखिल होए ना ते सामने मेरे प्यारी उमर बैठे ने। मेरी उमर देख के की फरमाते ने, अला ना ताबत नफसी, मैनू तुहाडा पता नहीं, मैनू ते अपना पता है। जिहड़ी गल मेरी उमर ने आखी है ना, ये गल सुन के ते पढ़ के मेरा सीना ठर जाता है। उम्मीद है तुहाडा भी ठर जाएगा। सैयदना हज़रत उमर फरमाते ने बच्चियां वाल वेख के, अला ना ताबत नफसी, और लोगों शहजादियां नू वेख के मेरे सीने ठंड पै गई है। तुहाडे भी पई है कि नहीं पई? पई है कि नहीं पई? अल्लाह दे फज़ल नाल भाबियां दे सीने ते पै गई। होरा दा सानू पता कोई नहीं। हमारे सीने तो ठर जाते हैं जब हम इनकी मोहब्बत और प्यार के तराने गाते हैं। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, तवज्जो करना। हजरत जी वकार गौर कर दे जाना दरा। हजरत अब्दुल्ला बिन अमर बिन आस रजी अल्लाह तआला अन्हु हजरत हुसैन नू आंदियां वेखिया ते वेख के की फरमाते ने, लोगो ऐ जड़ा नौजवान सामने आंदा पिया है ना, अल्लाह दी जमीन ते मैनू सब तो सोना लगदा है ते हुसैन सोना लगदा है। सब तो सोना लगदा है ते हुसैन सोना लगदा है। ते मैं ख्याल आके कवांगा, ओए अब्दुल्ला है अमर बिन आस गल सुनो ना, कले तुसी ना आखो, मैं वहाबी भी यही कहना वा, मैनू भी जग तो सोना लगदा है। ते कौन? हुसैन सोना लगदा है, हुसैन प्यारा लगदा है, हुसैन मीठा लगदा है, हुसैन आला लगदा है, हुसैन अजमत वाला लगदा है, हुसैन मर्तबे वाला लगदा है, हुसैन शान वाला लगदा है, हुसैन रुतबे वाला लगदा है। उस्मा हुसैन खुशबू है, हुसैन एक फुल है, हुसैन मेरे पैगंबर दा दिल है, हुसैन मेरे पैगंबर दा जिगर है, हुसैन मेरे पैगंबर दे दिल दा टोटा, हुसैन मेरे पैगंबर दे जिगर दा टुकड़ा, हुसैन मेरे पैगंबर दी धड़कन, हुसैन मेरे पैगंबर दे दिल दी धड़कन, हुसैन मेरे पैगंबर दे दिल दी हरकत, हुसैन मेरा ईमान है, हुसैन मेरी पहचान है, हुसैन मेरा ईमान है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, तवज्जो करना। हजरत जी वकार गौर कर दे जाना। मैं जिन्ना बातों का जिक्र पिया करना, अल्लाह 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 सैयदना हजरत इब्ने अब्बास रजी अल्लाह तआला अन्हु इंज करके जनाबे हुसैन नू आंदियां वेखिया ते फरमांदे ने, मरहबन बेहबीब इब्न हबीब, हबीब इब्न हबीब, हबीब इब्न हबीब, हबीब इब्न हबीब। की आख्या मेरे हुसैन नू वेख के हजरत इब्ने अब्बास फरमांदे ने, ओ लोको सोने दा पुत्र सोना आ गया है, हबीब दा बेटा हबीब आ गया है, प्यारे दा बेटा प्यारा आ गया है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। सैयदना हजरत अबू हुरैरा रजी अल्लाह तआला अन्हु जदों भी हजरत हसन नू वेखिया करदे सन, फरमाया करदे सन, कद जा सैयदी, कद जा सैयदी, कद जा सैयदी। लोगों मेरा सैयद आ गया, लोगों मेरा चौधरी आ गया, लोगों मेरा सरदार आ गया, लोगों मेरा नवाब आ गया, लोगों मेरा वडेरा आ गया। अल्लाह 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 मैं कुर्बान जावा। और रब ने हसन दा शान वधाया, रब ने हसन दा शान वधाया, रब ने हसन दा शान वधाया, हुसैन ने आला रुतबा पाया। रब ने हसन दा शान वधाया, हुसैन ने आला रुतबा
پایا کربل چ سر کٹانے دی نہیں مل دی مثال نبی جی دے گھرانے دی نہیں مل دی مثال اللہ اللہ میں قربان جاواں میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل مالا قرآن فرمایا یا ایوہ النبی یا نساء النبی یا نساء النبی لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللہ اللہ میں قربان اتھے تے رولا ہی کوئی نہیں پائی صدیق بھی پیار کر رہا ہے فاروق بھی پیار کر رہا ہے اور ابن عباس بھی پیار کر رہا ہے عمر ابن العاص بھی پیار کر رہا ہے ابو ہریرہ بھی پیار کر رہا ہے یہ سارے حسنین کریمین پیار کرن والے نے کوئی وچ روڑا بولو کو روڑا ایمیں کوئی پائی جاوے تو دی مرضی پائی ہے کوئی نہیں قرآن مصداق اس بات کا رحماء بینہم ان میں کوئی نہیں مسئلہ تھا کوئی روڑا نہیں تے باقی کوئی پائی جاوے کئیاں بندیاں دی عادت ہوندی نا میں روڑا پانا ایویں ہی ہن کئی بندیاں کرے لڑنا ہوئے نا تو ایویں ہی لڑ پیندے کسے گل تو ایویں ہی لڑ پلا کیوں کوئی ہور گل نہ لبے تو اس گل تو لڑ پیندے ہے نہیں تو آٹا گن دی ہل دی کیوں ہے چلو خبردار جے تو دوبارہ آٹا گن دی ہلی ہو جنہیں لڑنا ہوئے ایویں ہی لڑ پہ جنہیں روڑا پانا ہوئے پہنچ جیڑی گل تو پالا ہے ورنہ روڑا روڑا ہے گا روڑا روڑا کوئی نہیں اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ ایک دفعہ مقام نینوا تو گزر دے پہنے نینوا کربلا دا دوسرا نام نینوائے اینج کر کے جناب مقام نینوا تو گزرو یا میرے علی دا تے سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی میدان والمو کر کے فرما دینے اسبر یا ابا عبداللہ اسبر یا ابا عبداللہ اے ابو عبداللہ صبر کرنا ہے صبر کرنا ہے صبر کرنا ہے نالے کو غلام ہے عرض کردہ لیجئے کی پیکن دے ہوتے کنوں پیکن دے ہو فرمایا ایک دن میں اللہ دے نبی دی خدمت اندر حاضر ہویا نبی پاک سو کے بیدار ہوئے نینا تے نبی پاک دے چہرے تے پریشانی دی اثار موجود نے میں عرض کیتی محبوب غم زدہ لگ دے ہو وجہ کی گئے میرے آقا فرما دن علی خواب اندر میں نے بخایا گیا ہے میرے حسین فلان جگہ تے شہید کیتا جائے گا بلکہ جبریل نے اس جگہ دے میدان دی مٹی دی مٹھ پر کے بھی میں نے دکھائی سونے اس میدان اندر تو اڈے شہزادے نو شہید کر دیتا جائے گا وہ اے میدان ہے نا جس میدان دی گل ہو رہی ہے حضرات دی وقار وقت گزریا دور گزریا زمانہ بدلیا حالات بدلے جگہ بدلی بندے بدلے وقت آیا نہ پھر وہ پشین گوئی پوری خوندہ اللہ اللہ 60 ہجری آ گیا سیدنا حضرت امیر معاویہ سب کو رضی اللہ تعالی گاج کے بولو امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دنیا تو تشریف لے گئے آپ دے جان تو بعد اللہ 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 اے جڑی حکومت نہ آ گئی
یزید دے ہاتھ اندر یزید نے پیغام بھیجیا مدینے دے گورنر مروان تک میری بیعت لئی جائے مدینے دے لوگاں دے کولوں سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ بیعت کرنے اندر تاخیر فرمایا میں اجے نہیں بیعت کرنا چاہتا واپس آئے گھر دے اندر ساتھیوں کو مشورہ لیا اور اپنے جناب محمد بن حنفیہ بھی حضرت حسین دا بھائی گے یہ کو بھی مشورہ لیا انہاں آکھیا تسی انج کرو نا مکہ مدینہ چھڑ کے مکہ مکرمہ چلے جاؤ سیدنا حضرت حسین ربیع بن علی رضی اللہ تعالیٰ نے اتھے جانا بہتر سمجھیا مدینہ چھڑیا آپ مکہ مکرمہ تشریف لے گئے مکہ مکرمہ جا کر کے سوچو بچار کر دے رہے اس دوران چونکہ مکہ کے اندر لوکاں دی آمد رفت زیادہ ہے حج کرن والے آ رہے ہیں عمرہ کرن والے آ رہے ہیں تجارت والے آ رہے ہیں مکہ دان جان زیادہ لگا رہندا ہے ہر دوجے تیجے بندے دیا تو کوفے وچوں خط آ رہا ہے ہر دوجا تیجا بندہ کوفے وچوں خط لے کے آ رہا ہے ہر خط دا مضمون کوئی ہے حسین ابن علی اسی تواڈے منتظر ہاں تسی آؤ گے اسی تواڈے ہاتھ بیعت کر لواں گے نا سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ احباب نال ساتھیاں مشورہ کیتا تے پایا تسی نہ جاؤ تسی کسے نو بھیج دیو تاکہ اتھوں دی حالات دا جائزہ لیا جائے مسلم بن عقیل نو سلیکٹ کر دیتا گیا فرمایا میرے بھائی مسلم بن عقیل تسی جاؤ نا جا کے پتہ لے کے آؤ نا جا کے پتہ دسو کی حالات نے کوفے دے کیا واقعی خط اندر جو لکھی آ رہی ہے حالات انج دینی یا کو معاملہ کوئی اور ہے حضرت مسلم بن عقیل نے سفر شروع کیتا رکھتے سفر چل دیاں جناب مسلم بن عقیل پہنچے کوفہ دے اندر لوکاں نو خبر مل گئی کوفے دے اندر حسین رضی اللہ تعالیٰ دا سفیر آ گیا ہے حسین دا قاصد بھیجا آ گیا ہے لوگ جور کدک جور جوک در جوک جمع کھون لگ پے حضرت مسلم بن عقیل دے ہاتھ تے سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ نو دی بیعت ہون لگ پئی مختلف روایات نے راجے کولے کے 18 دان دے قریب کوفیاں سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ نو دی بیعت حضرت مسلم بن عقیل دے ہاتھ تے کر گئی بیعت کرن تو بعد میرے اس مسلم بن عقیل دیا ہو وقت بڑی زیادہ جدر جان ادھر استقبال مسلم بن عقیل دا جدر جان ادھر قدر مسلم بن عقیل دا حضرت مسلم بن عقیل نے حالات ویکھے ناڑی واپس خط لکھ دیتا اے حسین ابن علی آ جاؤ نا حالات کوفے دے بالکل ٹھیک نے جی میں تسی خط اندر پڑھیا ہے اے واقعی تواڈی بیعت کرن لئی تیار نے بلکہ کئیاں کولوں میں بیعت لے چکیاں وا خط پہنچ گیا ادھر جناب سیدنا حضرت جناب مسلم بن عقیل موجود نے اچھا ایک دن معلوم ہویا کچھ گھوڑ سوار کوفے تو باہروں آ رہے نے کوفے والام دے پیانے کوفے دے لوگ اور سیدنا حضرت مسلم بن عقیل نکل کے نا باہر شہر تو کھلو گئے اس انتظار اندر کہ خط جو بھیجے حضرت حسین نو حضرت حسین تے ساتھی آ رہے نے این کر کے جناب گھوڑ سوار جڑے بندے نال نے کوفے دی ایک گلی اندر داخل ہوئے نے لوکاں فر محبت دی اندر آ کے سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی اور آل بیت دی عظمت دے نعرے بلند کیتے لیکن جناب آن والا بندہ جدوں نے اپنے چہرے تو نقاب اتاریا ہے وہ سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نہیں بلکہ وہ بیت اللہ بن زیاد ہے وہ بیت اللہ بن زیاد کرسی دا پکھا بیت اللہ بن زیاد وہ بیت اللہ بن زیاد مارا جناب دولت دا ماریا ہویا جناب دنیا دے نشے دا ماریا ہویا بدبخت انسان ہے جدے دل اندر کوئی رحم نہیں جدے دل اندر آل بیت دی کوئی قدر موجود کوئی نہیں اللہ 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 یہ آگیا جناب کوفے دی اندر انہیں ایک خطاب کیتا کوفے والیاں جے اندر لوگاں نو ڈرایا تے تمکایا جڑا جڑا بندہ حسین دی بیعت کرے گا میں بڑا سخت دنال پیش آواں گا انہوں درے مارے جان گے انہوں کوڑے مارے جان گے انہوں جی کر کے پریشان کیتا جائے گا حتیٰ کہ جناب اپنے محل دے اندر جڑا جناب محل کوفے دے اندر موجود ہے وہ دے اندر چلا گیا ہے لوگاں جناب
18,000 बंदियां हजरत मुस्लिम बिन अकील दे नाल मिल के इहदे जनाब महल दा मुआजरा कर लिया है इस गर्द नाल कि जनाब खत्म कर दिया गया नो। अल्लाह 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 ये महल दी छत ते चढ़ के लोकां नूं कहंदा है फलां कबीले दा सरदार अंदर आ जाए, फलां कबीले दा सरदार अंदर आ जाए। कूफे दे जिन्ने भी कबीले उत्थे मौजूद सन ना हर कबीले दे सरदार नूं अंदर बुलाया, अमायमे कूफा नूं अंदर बुलाया और बुला के उन्हां दे नाल गलबात कर लग पिया। उन्हां नूं कहण लगा तुसी जो मंगोगे मैं तुहानूं दियांगा, जिन्ने पैसे मंगोगे तुहानूं दियांगा, जो लेना चाहते हो तुहानूं दियांगा। अपने अपने कबीले दे लोगां नूं वापस करो ना और हजरत हुसैन दी बैत तो इन्हां नूं खारिज करो ना। एक एक कबीले दा सरदार महल ते चढ़िया और चढ़ के ऐलान किया लो जी मेरे कबीले दे लोग सुन लो हुसैन दी बैत खत्म कर दियो, मैं भी खत्म कर चुकी हाँ, जिहड़ा रहेगा दा साडे नाल ताल्लुक कोई नहीं। हजरात दी वकार तारीख अंदर लिखी है, तारीख दस दी है अल्लाह दी जमीन ते शायद ही एडे वड्डे बेवफा लोग कोई होए होण जिड्डे वड्डे बेवफा कूफी निकले ने। अल्लाह दी जमीन ते शायद ही कोई एडे वड्डे दगाबाज निकले होण जिड्डे वड्डे दगाबाज जनाब कूफे वाले ने। ते कूफे वाले कौन ने इन्हां बगावत कीती है मेरे हुसैन नाल, ये कूफे वाले कौन ने इन्हां बेवफाई कीती है मेरे हुसैन नाल, ये कूफे वाले कौन ने इन्हां जनाब जुल्म कीता है मेरे हुसैन ते ओदे साथियां दे नाल। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। हजरत मुस्लिम बिन अकील नाल चंद बंदे रह गए के करके सारी निकल गए, सारी छोड़ करके चले गए मेरे उस मुस्लिम बिन अकील दा साथ है। हत्ता कि जनाब मुस्लिम बिन अकील कूफे दियां गलियां दे विच कल्ले रह गए, कोई पुछण वाला ना रहा मुस्लिम बिन अकील नो। अल्लाह कोल दुआ करया करना अल्लाह साथी देवे ते चंगे देवे, अल्लाह यार देवे ते चंगे देवे, यार बना ते चंगे बना, दोस्त बना ते चंगे बना, साथी बना ते चंगे बना। इंज दे दगाबाजां दा फायदा कोई नहीं जेड़े अगे पीछे वाह वाह करन वक्त आवे ते नस जान। जिवें मुस्लिम बिन अकील दा साथ छड़ के नस गए हत्ता कि मुस्लिम बिन अकील मकूफे दियां गलियां दे विच बेयारो मददगार फिरदे ने, हत्ता कि कोई पानी दी बूंद पुछण वास्ते तैयार कोई नहीं। शाम दा टाइम है मेरे मुस्लिम बिन अकील एक दरवाजे ते पहुंचे, एक बूढ़ी औरत ने दरवाजा खोलिया, दसिया मैं मुस्लिम बिन अकील हाँ, अल्लाह दे नबी दे हाल दा चश्मो चराग हाँ, हुसैन दा भेजिया होया सफीर हाँ। उन्हें जनाब अपने घर अंदर दाखिल किया, खाना खिलाया, पानी पिलाया। अल्लाह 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 इस जड़ी औरत ने ना एदा बेटा वेखदा पिया सारा मंदर आराम नाल घरों निकलिया। कहन लगा अम्मा मैं मसीते जांदा पिया वां, मैं अल्लाह अल्लाह करन जांदा पिया वां। घरों निकलिया ते सीधा गया चला उबैदुल्लाह बिन ज़ियाद दे दरबार अंदर। उबैदुल्लाह बिन ज़ियाद दे दरबार अंदर जाके कहन लगा अगर मैं मुस्लिम बिन अकील नूं पकड़ा देवां मैनूं किन्ना इनाम मिलेगा। ये सारे इनाम दे भुखे, ये सारे पैसियां दे भुखे, ये सारे दिरमो दिनार दे भुखे, ये सारे दौलत दे भुखे। इन्हां नूं की पता है ओ कायनात दियां दौलतां सारियां एक पासे, आले रसूल दी अजमत एक पासे, आले बैत दा शान एक पासे, आले रसूल दी अजमत मुकाम एक पासे। अल्लाह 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 हम उबैदुल्लाह बिन ज़ियाद ने 70 बंदियां दा दस्ता कलाया, इहदे घर नूं मुहासरा कर लिया गया। सैयदना हज़रत मुस्लिम बिन अकील नूं पकड़ लिया गया और जनाब लैके जाया जा रहा है उबैदुल्लाह बिन ज़ियाद दे दरबार अंदर। हज़रत मुस्लिम बिन अकील डट के लड़ते पे ने ना बहादरी दे नाल लड़ते पे ने, हत्ता कि लड़ाई के दौरान आपका होंठ जख्मी हो गया जिहदे विचों बेबहा खून निकल लग पिया, जिहदी वजह ते मेरे मुस्लिम बिन अकील लिख ना सके, हत्ता कि गिरफ्तार कर लिया गया और उबैदुल्लाह बिन ज़ियाद के सामने पेश कर दिता गया है। उबैदुल्लाह बिन ज़ियाद ने हज़रत मुस्लिम बिन अकील के बारे फैसला किया है महल के उत्ते लै जाओ ना उत्ते जनाब कतल
مکمل کر کے تے نیچے سٹ دیو نا مسلم دے نکیل لو. آپ نے فرمایا مینوں تھوڑا جا وقت دیو تاکہ میں اپنی نصیحت وصیت کسی نو کر سکاں. ایک شخص نو اپنے کول بلایا اور فرمایا میرا پیغام امانت ہے, اے میری امانت حسین تک پہنچا دیویں, اے میرا پیغام حسین تک پہنچا دیویں. تے حسین نو کہنا ہے ایتھے نہیں آنا کوفے دے اندر, کوفے دیاں تے گلیاں بھی بے وفا ہو چکیاں نے, کوفے دیاں تے ہواواں بھی بے وفا ہو چکیاں نے. حسین کوفے آن دا سوچنا بھی کوئی نہیں. اللہ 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 ادھروں میرے مسلم دے نکی نو گرفتار کر لیا گیا ہے, بہال دیاں سیڑھیاں چڑھایا جا رہی ہے. تاریخ اندر میں پڑھیا ہے حضرت مسلم بن تے نالے زبان چو دو چیزاں دا ورد کر دے پینے. پہلا ورد کی کر دینے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ. استغفار زبان چو پڑھ دے پینے. کیوں؟ من لازم الاستغفارا, جڑا بندہ استغفار نو اپنے آپ تے لازم کر لیندا ہے اللہ دی مدد فرماندا ہے. نا تے نال میرے مسلم دے نکیل میرے نبی تے بار بار درود پڑھ دینے اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید. یہ میرے مسلم بن عقیل کا پیغام ہے, امتیوں کو پیغام ہے, امت محمدیہ کو پیغام ہے, پاکستانیوں کو پیغام ہے, مسلمانوں کو پیغام ہے, کملی والے کے ماننے والوں کو پیغام ہے. مصیبت دے وچ باویلا نہیں کرنا, استغفار کرنا ہے. پریشانی دے وقت ہاں ہاں نہیں کرنا, درود پڑھنا ہے. درود مرداں دا علاج, کھان دا علاج, درود پریشانیاں دا علاج, درود بلڈ پریشر دا علاج, درود ٹی بی دی مرد دا علاج, درود جناب ایڈ دی مرد دا علاج, درود ہارٹ دی مرد دا علاج. درود نو ناشتہ بنا لو, درود نو دوپہر دا کھانا بنا لو, درود نو شام دا کھانا بنا لو, درود نو سویٹ ڈش بنا لو. درود خوشبو ہے, درود امبر ہے, درود کستوری ہے, درود خوشبو ہے, درود گل ہے, درود خوشبو ہے. درود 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 نو عام کر دیو. جڑا بندہ درود پڑھدا ہے اللہ دے چہرے تے نور پیدا کر دیندا ہے. میرے مسلم بے نکیل جا رہے نے کی پڑھ رہے نے بولو. اللہ سانو بھی درود پڑھن دی توفیق دے. اللہ اللہ میں قربان جاواں. سیدنا حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے. ادھروں خط مل دیا جناب حسین رضی اللہ تعالیٰ رکھتے سفر بن لیا, تر پینے کوفے وال. کچھ لوگاں روکیا بھی کہ نہ جاؤ حضرت حسین نو, حتیٰ کہ حضرت ابن عباس آئے. فرمایا میرا ویر مینوں پتہ لگدا ہے اگر میں تیری سواری دے اگے لیٹ جاواں تے تو رک جائیں گا, تے میں سواری دے اگے لیٹن نو تیار ہاں. حسین نہ جا کوفے دے اندر. آپ نے کڈ کے خط سامنے کیتے, فرمایا خط بھی آئے نے اور پھر مسلم بن عقیل نو بھی بھیجیا ہے. مسلم بن عقیل دا پیغام آ گیا جلدی آ جاؤ. حتیٰ کہ میرے حسین رضی اللہ تعالیٰ اپنے اہل بیت دے چند ساتھیاں نو نال لے کے سفر شروع کیتا اور جناب کوفے دے طرف سفر کر دیاں. اللہ اللہ پیغام ملیا ہے کہ جناب مسلم دے نکیل نو شہید کر دیتا گیا ہے. نا حضرت حسین رضی اللہ تعالیٰ دی آنکھاں تو آنسو نکلے. لوگوں کربلا رون دا نام نہیں, کربلا آئے غائے کرم دا نام نہیں. کربلا کچھ پیغام رکھ دے, کربلا کچھ سبق رکھ دے, کربلا دے اندر کچھ نصیحتاں نے, کربلا دے اندر کچھ وصیتاں نے. ایویں تے نہیں ایڈا وڈا واقعہ, ایویں تے نہیں میرے پیغمبر دے چشم و چراغ 72 چشم و چراغ بجھ گئے. گئے نے تے کو سبق دے کے گئے نے, خون بہایا ہے تے کو پیغام دے کے گئے نے. نا ادھروں مسلم بن عقیل دی شہادت دی خبر آئی ہے, ادھروں میرے حسین دی زبان چو نکلی ہے الذین اذا صابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون. اولئک علیہم
علیہم صلوات من ربہم ورحمہ۔ اللہ اللہ پتہ لگا خبر آوے غم دی کی کرنا ہے بولو صبر کرنا کی کرنا صبر کرنا لوکی تانوں کہن گے تسی روئے کیوں نہیں تسی واویلا کیتا کیوں نہیں تسی کیا جے سانو حسین نے صبر دا درس دیتا ہے سانو حسین نے صبر دا پیغام دیتا ہے اللہ اللہ میں قربان جاما سفر اگے روانہ ہویا رستے دے اندر پھر پیغام آیا کوفے والیاں نے ساریاں نے تواڈی بیعت تو ختم کر دیتا ہے وہی ایک بندہ بھی تواڈی بیعت تے قائم نہیں رہیا سیدنا حضرت حسین رضی اللہ عنہ پڑھ دینے وَمِنْهُمْ مَنْ قَضَى نَحْبَهُ وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ گل گل تے قرآن قدم قدم تے قرآن حسین قاری قرآن تے تائیں قرآن پڑھ دائے حسین حافظ قرآن تائیں گل گل تے حسین قرآن پڑھ دائے تائیں قدم قدم تے حسین قرآن پڑھ دائے تو بھی قرآن پڑھیا کر قرآن بچیاں نو پڑھایا کر حسین والائیں تے پھر قرآن والا بن جاؤ حسین والائیں پھر قرآن منن والا بن جاؤ حسین قاری ہے حسین حافظ ہے قرآن قرآن دا قاری جناب حسین حسین حافظ قرآن حسین قاری قرآن حسین مفسر قرآن حسین عالم قرآن حسین حامل قرآن حسین مفسر قرآن حسین مدبر قرآن حسین مفکر قرآن حسین قرآن والا ہے اور دس تیرے کڑو قرآن کیوں نہیں پڑھیا جاندہ حسین قرآن والا ہے تے تیرے کڑو کیوں نہیں قرآن پڑھیا جاندہ اگر تو حسین والا ہے پھر تجھے قرآن والا بننا پڑے گا اللہ اللہ میں قربان جاما توجہ کتا نہیں گئے ہو اللہ اللہ توجہ کرنا درا گالینڈ وال جا رہی ہے میں تواڈے 10 منٹ زیادہ لانگا توجہ رکھنا حضرات تیزی وقار گل گل تے قرآن پڑھ لیا میرا حسین مقام کربلا دا پیغام واقعہ کربلا دا پہلا پیغام سبق والا سبق پکا لو لوکی کربلا دا واقعہ سن کے رو رو کے اٹھ کے چلے جاندے نے سبق نہیں لے کے جاندے آج آپ کو مسجد عائشہ سے سبق ملے گا میدان کرب و بلا کا پہلا سبق کیا ہے میرے مسلم دے نکیل کا مصیبت کے وقت استغفار کیجئے مصیبت کے وقت درود پڑھئے اور دوسرا پیغام میرے حسین کا مصیبت کے وقت صبر کیجئے حسین کا میدان کربلا کا پیغام ہے مصیبت آئے تو قرآن پڑھئے اللہ اللہ میں قربان جاما توجہ کرنا درا اپنے اپنے ساتھیاں دے نال مشورہ کیتا ہاں جی تو سون کی کرنا چاہیے ہے واپس جانا ہے یا آگے جانا ہے حضرت مسلم بن عقیل دے بھائی کہن لگے حسین ہن واپسی نہیں جانا ہن تے مسلم دی شہادت دا بدلہ لے کے واپس مڑاں گے نا آپ نے فرمایا ٹھیک ہے سفر اگے روانہ ہو گیا حضرات ذی وقار 60 ہجری مک گیا 61 ہجری شروع ہو گیا ادھر میرے حسین مقام نینوا تے پہنچ گئے یعنی میدان کرب و بلا پہنچ گئے اللہ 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 ادھر ابن سعد 4000 دی فوج دا لشکر لے کر کے میرے حسین دے سامنے آ گیا ہے اور آپ دا راستہ رو کر کے کھڑا ہو گیا ہے انہیں دریائے فرات تے جناب پیرے لگا دیتے ہیں پانی نہیں ملے گا حسین تے حسین دے ساتھیاں نو اگے نہیں جان دیتا جائے گا حسین تے حسین دے ساتھیاں نو اللہ اللہ میں قربان جاما توجہ کرنا گل مختصر رات آ گئی نا 10 محرم الحرام دی پہلی رات یعنی دن اگلا 10 محرم الحرام دا پچھلی رات نو میرے حسین نے اپنے ساتھیوں نو جمع کیتا ساتھیوں نو جمع کر کے دیا بند کیتا اور فرمایا دیوا تاں بند کیتا ہے ممکن ہے کو بندہ جانا چاہتا ہوئے میری وجہ تو نہ جائے میں دیا بند کر دیتا ہے چراغ بند کر دیتا ہے تہاڈے چوں جڑا بندہ واپس جانا چاہتا ہے نا وہ بالکل جا سکتا انہوں جان دی اجازت ہے آپ نے تھوڑی دیر تک انتظار کیتا تھوڑی دیر تو بعد دیا جلایا دیکھیاں ہون جی بیٹھے نے سارے دے سارے دیا دن بند کرن تو پہلا جننے سان دیا جلان تو بعد دیو نے بیٹھے نے آپ فرما دے
اگو جواب آیا میں اس جواب نو تواڈے تک انج پہنچانا چاہواں اگو جواب آیا حسین یاری حسین نہ لانی تے واپس مڑ جانا انج ہو سکدا انج نہیں ہو سکدا پتہ لگا حسین دے یار پکے یار حسین دے یار مضبوط یار حسین دے یار توڑ دے یار اے میرے حسین ہن راتاں دیاں طریقیاں چ واپس نہیں جانا ہن اگے ہی جانا ہے اگر شہید ہو گئے نا اگر بچ گئے نا تے رل کے مدینے جاواں گے جے شہید ہو گئے تے رل کے رب دی جنت اندر جاواں گے ہن واپس نہیں جانا مقام کربلا کا چوتھا پیغام سمجھ آیا یار بنا توڑ دے بنا یار بنا وفادار بنا انج دے یار نہ بنا جڑے دو روٹیاں دے بھکھے ہون جڑے چاہ دی پیالی دے بھکھے ہون جڑے تیرے گھر جا کے تیریاں گھر دیاں عزتاں نوں تکن لگ پین انج دے گنڈیاں کولوں بچ انج دے مستنڈیاں کولوں بچ انج دے بغیرتاں کولوں بچ یار نہیں ہے بغیرت نے چاہ دی پیالی بھی پی جاندا ہے گھر دیاں عزتاں بھی تک جاندا ہے پروٹھے بھی کھا جاندا ہے دھیاں بہناں تے انج دے گندے یاراں تو بچیا کر انج دے فضول یاراں تو بچیا کر انج دے بغیرتاں تے بے تو بچیا کر کل تو چھانٹی کر میدان کرب و بلا دا پیغام لے جا کل تو اپنی یاران دی لسٹ سامنے رکھے چنگے چنگے کر لے گندے گندے خارق کر دے توڑ دے رکھ لے موڑ دے جناب فارغ کر دے اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت حسین خواتین کل گئے جڑیاں اپنیاں عورتاں اللہ اللہ بیوی موجود ہے میرے حسین دی بہن موجود ہے میرے حسین دی بیٹی موجود ہے میرے حسین دی آپ نے پیغام دیتا اسی کن ایزان قتلتو اوہ میری بیٹی گل سن لے وہ میری بہنہ گل سن لے وہ میری بیوی گل سن لے کل اگر میدان کرب و بلا دی اندر میں کٹ بھی جاوانا تے میں تانوں صبر دی تلقین کرنا اپنے گربان نہیں نوچنے اپنے بال نہیں کھلارنے وابیلا نہیں کرنا تے آئے آئے نہیں کرنا صبر دا پیغام دیتا میرے حسین نے اپنے آل بیت کو دن چڑھ گیا ہے 10 محرم الحرام دا انج کر کے فوجاں سامنے آ گئیاں میرے حسین نے سامنے آ کے ایک بڑی عالی شان تقریر فرمائی اور اس تقریر اندر میرے حسین رضی اللہ تعالیٰ نے اپنے فضائل دا ذکر فرمایا اللہ دے پیغمبر نے جو آپ دے بارے فضائل بیان فرمائے انہاں دا ذکر کیتا کسی اہل دل انہاں دا ترجمہ کیتا میرے حسین فرماندے نے مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں خدا جان کیسی یہ ہے میزبانی بخاطر پیاسوں نہر فراتی پہ پہرے لگے ہیں میں کوثر کا مالک بنایا گیا ہو میرا نانا خود کوثر دا ساقی کوثر میرا پیغمبر ہے بابا علی ماں میری فاطمہ ہے میں بائی حسن کا نانا خیر الورا ہے میرے کوفہ والو مراتب تو سمجھو نواس محمد بنایا گیا ہو اور جو جھکتا تھا سر بات رگاہ الہ میں وہی سر قلم ہو گیا کربلا میں بہشت بری میں مکان بن رہے ہیں میں اجڑا نہیں ہو بسایا گیا ہو اللہ اللہ میں قربان جاواں
باقاعدہ جنگ دا آغاز ہو گیا ہے، میرے حسین دے ساتھی آ رہے نے، ادھر جناب ایک ساتھی آ رہی ہے، ایک ساتھی آل بیت والوں آ رہی ہے، میرے آل بیت میرے نبی دی آل بیت دا ساتھی ایک بار اندر جناب سر قلم کر دیندا ہے، کچھ دیر تک تے جنگ جدے چل دی رہی نا، ادھر جڑا آندا ہے نا نبی پاک دی آل بیت دا چشم و چراغ انہوں ایک بار اندر ختم کردا ہے۔ ایک بدبخت بولیا کوفیاں دیاں صفاں دے وچوں انج کرو نا، ایک ایک کر کے تسے پورے نہیں اتر سکتے، اے بہادر لوگ نے، اے جری لوگ نے، اے جرت مند لوگ نے، اے آل رسول نے، انہاں تے کٹھے حملہ کرنا پے گا۔ 4000 کمینے رل کے، 4000 جہنم دے کتے رل کے میرے حسین تے میرے حسین دی آل بیت تے میرے نبی دی آل رسول تے میرے علی دی اولاد تے میرے حسن دے بچیاں تے میرے حسین دے بچیاں تے کود پینے اور خدرات دی وقار ایک ایک کر کے میرے نبی دی جناب میرے پیغمبر دے جناب آل رسول دا ایک ایک کر کے چشم و چراغ بجھدا چلا جاری آئے نا۔ علی اصغر کٹیا میرے پیارے حسین، علی اکبر کٹیا میرے پیارے حسین دا، ایک ایک کر کے میرے نبی دے پیارے خاندان دے چشم و چراغ بجھدے چلے گئے۔ آخر اندر میرے حسین اترے میدان اندر، میرے حسین دے اترن دی دیر کہ کافرہ جناب انہاں تے روب تاری ہو گیا، انہاں بدبختاں تے روب تاری ہو گیا، انہاں کمینیاں تے روب تاری ہو گیا، انہاں ظالماں تے روب تاری ہو گیا، انہاں جہنم دے کتیاں تے روب تاری ہو گیا۔ کیوں نہ روب تاری ہوندا؟ اے کون ہے علی دا بیٹا ہے، اے کون ہے اسد اللہ الغالب دا بیٹا ہے، اے کون ہے فاتح خیبر دا بیٹا ہے، اے کون ہے یہ عظیم انسان ہے جنہیں ماں فاطمہ دا دودھ پیتا ہے، جنہیں جنت دی عورتاں دی سردار دا دودھ پیتا ہے۔ اللہ اللہ میرے حسین رضی اللہ تعالیٰ عنہ میدان اندر اترے، اللہ اللہ کس حالت اندر؟ لباس ہے کٹا ہوا غبار میں اٹا ہوا، لباس ہے پھٹا ہوا غبار میں اٹا ہوا، تمام جسم نادنی چھدا ہوا کٹا ہوا، لباس ہے پھٹا ہوا غبار میں اٹا ہوا، تمام جسم نادنی چھدا ہوا کٹا ہوا، یہ کون ذی وقار ہے، یہ کون ذی وقار ہے، بلا کشا سوار ہے، یہ کون ذی وقار ہے، بلا کشا سوار ہے، ہزار قاتلوں کے سامنے ڈٹا ہوا، یہ بال یقین حسین ہے، نبی کا نور عین ہے، یہ بال یقین حسین ہے، نبی کا نور عین ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، کائنات دے لوگوں 33 زخم میرے حسین دے بدن تے نیزیاں دے، متعدد زخم میرے حسین دے بدن تے تلواراں دے، اور لوکے تے ذاکری زخم نے جڑے نظر آندے پیانے، حسین دے دل تے بڑی زخم لگے نے۔ علی اصغر کٹیا ہے کوئی چھوٹا زخم ہے، علی اکبر کٹیا ہے کوئی چھوٹا زخم ہے، حسین دے ویر کٹ گئے نے کوئی چھوٹا زخم ہے، میرے قسم دے بچے کٹ گئے نے کوئی چھوٹا زخم ہے۔ انہیں زخماں دا بوجھ اٹھا کے میرا حسین میدان کرب و بلا دے اندر انہاں بدبختاں کوفیاں دے سامنے، عبید اللہ بن زیاد دے کماشتیاں دے سامنے جرت و دلیری نہ لڑدا نظر آندا ہے، بہادری دے نہ لڑدا نظر آندا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جس نے سب کچھ کھو کر بھی کچھ نہ کھویا وہ حسین۔ آخر درابطے دی وقار وہ بھی قیامت دی کھڑیان پہنچیے نا کہ جدو ات بدبخت کے بڑھیا
اور اگے بڑھ کے انہیں تلوار دا وار میرے حسین دے سر پاک دے کیتا، میرے حسین دا سر تان تو جدا ہو گیا۔ انا للہ و انا الیہ راجعون۔ لوگو حسین کٹ گیا ہے، جس حسین دے منہ وچ نبی پاک زبان ڈال کے چسایا کر دے سن، اور لوگو حسین کٹ گیا ہے، جڑے حسین نو میرے نبی اپنے کندھیاں تے چک لیا کر دے سن۔ اور لوگو حسین کٹ گیا ہے، جس حسین نو میرے نبی اپنا پھول آکھیا کر دے سن۔ اور لوگو حسین کٹ گیا ہے، جس حسین نے ماں فاطمہ دیات دیاں پکیاں روٹیاں کھا دیاں نے۔ اللہ اللہ میں قربان جاواں، سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ کٹ گئے میدان کربلا دی اندر۔ اللہ اللہ جو لوگ میرے کو پوچھ دینے دسو جی جنہ جناب حسین جناب شہید کیتا کی موقف ہے تہاڈا دے بارے؟ میرا موقف ہے وے اللہ پاک انہاں دیاں قبراں نوں اگ نال بھر دے وے، جنہ میرے حسین نو جناب بے دردی نال شہید کیتا۔ رہ گئی گل یزید دی، میں کوئی کمپیریزن نہیں کرنا چاہتا، اور لوگو یہ دا تے ہے دا کوئی کمپیریزن نہیں، یہ دا تے ہے دا کوئی مقابلہ نہیں، یہ دا تے ہے دا کوئی موازنہ نہیں۔ ہے نال حسن ہے نال جناب حسن ہے نال جناب حسان ہے نال حدیث ہے نال حق ہے نال حکمت ہے نال حاکم ہے نال جناب حکامت ہے نال حسن تے ہے نال حسین۔ میرا پیار حسین نال رہ گئی گل یزید دی۔ یزید کے بارے میرا موقف ہوئی ہے جو میرے اسلاف کا لا نحبہ ولا نسبہ، نہ ہم گالی نہ ہم پیار کرتے ہیں، پیار تان کر دے پیار ساڈا صحاب نالے، پیار تان کر دے پیار ساڈا آل بیت نالے، پیار تان کر دے پیار ساڈا آل محمد نالے، پیار ساڈا آل عقیل نالے، پیار ساڈا آل علی نالے، پیار ساڈا آل عباس نالے، پیار ساڈا حسنین کریمین نالے۔ تے گالی تان کر دے، اسلام اندر گالی دینا جائز کوئی نہیں۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرات دی وقار حسین دا بدن پیائے کربلا دی اندر، سر پچا دیتا گیا کوفے دی اندر، ایک میز اتے سر رکھ دیتا گیا۔ عبید اللہ بن زیاد کمینہ بدبخت ادیا تندر ایک چھڑی ہے، انہیں چھڑی میرے حسین دے رخسارہ تے ماری۔ ابو بردہ اسلمی رضی اللہ تعالیٰ میرے نبی دے صحابی جو بوڑے ضعیف ہو چکے، یک دم مجمع چو چیخ دی آواز آئی، حضرت ابو بردہ اسلمی بول کے فرما دینے اے ظالمہ چھڑی پران کر لے، چھڑی نہ مار مار۔ میں اللہ دے نبی نو ویکھی آئے، اللہ دے نبی تو چمیاں کر دے سن، اللہ دے نبی نہ اٹھاں دا بوسا لیا کر دے سن، اللہ دے نبی نہ رخساراں نال پیار کریا کر دے سن۔ لوگوں وقت بدلیا، دور بدلیا، زمانہ بدلیا، عبید اللہ بن زیاد مر گیا۔ ایسے کوفے تے شہر اندر دی ڈیڈ باڈی نو لے آندا گیا، یک دم ایک سپ آیا، لوگ پراں پراں ہو گئے، انہی اوتھی بار بار ڈنگ ماری ہے جتھے نے میرے حسین دے چھڑیاں ماریاں نے۔ اللہ پاک نے دس دیتا ہے جڑا آل رسول دا دشمن ہے وہ کسی دا بھی کچھ نہیں لگدا، جڑا میرے پیغمبر دے بچیاں نال پیار نہیں کردا آسمانہ دا رب بھی او دے نال پیار نہیں کردا۔ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ وآخر